او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ دوستو، ست بسم اللہ، جی آیاں نوں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق تے۔ تے دوستو، حاضر آں اج دی اک نویں ویڈیو لے کے۔ تے اج دی ویڈیو بڑی انٹرسٹنگ آ۔ اج دی ویڈیو ہے پاکستانی بولیز دے اپر۔ چیک کرو دوستو، ٹھیک ہے، بڑا ہی پیارا تے خوبصورت پاکستانی بولی، double body, heavy weight, old type بولی جیہڑا نا۔ تے دوستو، سوچیا کہ اپنا اج صبح صبح the time آ تے دوستاں نال کجھ شیئر کریے، ویڈیو وی ہو جائے گی تے چلو کوئی چند گلاں باتاں وی ہو جان گیاں۔ دوستو، ایہہ بچہ، بولی بچہ جیہڑا ہیگا وا، ایہہ not for sale آ، کیونکہ آلریڈی سیل ہو چکیا۔ ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا کہ ایہہ بچہ دوستو آپاں سیل کیتا جے ممتاز بھائی، ٹھیک ہے، دینا جہلم دے رہنے والے نیں، میرپور توں پچھے۔ اوہناں نے پرچیز کیتا جناب بچہ، اور ماشاءاللہ بڑا خوبصورت بچہ جے۔ کہندے، "ارسلان بھائی، سانوں وی بولی دا شوق کروا دیو۔" میں کہیا، "جناب تابعدار، تسیں شوق کرن والے بنو، جداں دی چیز کہو گے، جداں دے پیسے لاؤ گے، تہانوں اوداں دی چیز مل جائے گی۔" تے اوہناں دی فرمائش دے اپر دوستو منگوایا وا، تے تہانوں اک دفعہ تسلی نال وی چیک کروا دیاں گا، ٹھیک ہے۔ اک تاں ہن تے تسیں ذرا دیکھ لوو، تے باقی تہانوں فیر اپنا چیک کروا دیاں گے تسلی نال، نیچے چھوڑ کے وی دوست دیاں چیزاں دیکھ لین، میل چیک کر لین۔ تے کارگو دی جدوں آیا سیگا، اودوں وی ویڈیو بنانی سیگی، بہرحال لے کے فیر اوہ اکلا سیگا، جلدی سیگی، بس والا وی سٹاپ تے روکی ہے تے بس جلدی جلدی سیگی، نہیں بنا ہوئی، نہیں تے ریسیو کردیاں دی وی ویڈیو بنانی سی۔ تے الحمدللہ اوہناں نوں پہنچا کے دینا، اوہناں نے کہیا، "ارسلان بھائی، سانوں ڈلیوری کرنی، تسیں دینے پہنچا کے دینا وا۔" ڈلیوری دے جیہڑے چارجز نیں، اوہ آلریڈی اوہناں نے پے کر دتے آ۔ تے انشاءاللہ ہن اپنی اگلی کوشش ہے کہ آپاں اوہناں نوں پہنچائیے۔ دوستو، پاکستان دا واحد یوٹیوب چینل پنجابی شوق، ذمہ داری، ایمانداری تے نیک نیتی نال کم کریدا، ٹھیک آ۔ جیہڑا اپنا پیسے لینے دینے دس دئی دے اگلے نوں، بھائی کہ ایہہ گل آ تے ایہہ بات آ، ایہہ تیرے کارگو چارجز آ۔ باقی آلریڈی تسیں ویڈیوز دیکھدے رہندے ہو۔ تے جے کوئی نواں شوقین آیا تے اوہدے واسطے ایہہ گل کہواں گے کہ جناب، جے تہانوں کوئی شوق کرن دا ہے دل، تے بے فکر ہو کے تسیں میرے نال رابطہ کرو۔ انشاءاللہ تعالیٰ جو چیز تہانوں دکھاواں گا، اوہی چیز تہانوں پہنچاواں گا۔ تے باقی ہن تسیں چیک کرو تے چیک کر کے دسو کہ اج دی ویڈیو جیہڑی ساڈی پاکستانی بولی ٹائیگر دے اپر ہیگی ہے، تہانوں کیسا لگا جناب؟ ٹائیگر ایہدا میں ہی ناں رکھیا وا، باقی اوہناں نے تے ہلے ایہدا کوئی نام نہیں رکھیا، کیونکہ ایہہ ہلے 1.5 ماہ دا صرف ہویا اور ماں دے نیچے ددھ پیندا آ۔ تے دو دن ہو گئے نیں میرے کول آئے نوں، تے ایہنے اخیر کیتی پئی آ۔ اینا رولا پاندا، اینا شور کردا نا، کیونکہ ماں دے نیچے آیا، اداس آ بڑا۔ تے اج جمعرات دا دن آ، غالباً ڈیٹ ہیگی آ اپنا 3 کہ 4 تریک ہو گئی آ۔ تے انشاءاللہ کل جمعۃ المبارک، تے میں نکل رہیا واں فیر، اوہ وی آپاں وی لاگ بناواں گے، اوہ وی دوستاں نوں دکھاواں گے کہ جا رہے آں دینے اج ڈلیوری کرن واسطے۔ بہرحال اس توں پہلے تہاڈا حق بندا کہ تسیں بچہ چیک کرو تے فیر ایہنوں پہنچاواں گے۔ تے جے ممتاز بھائی نال اوتھے ملاقات ہوئی انشاءاللہ تعالیٰ، تے تہانوں اوہناں دے وی ریویوز لے کے دیواں گے پنجابی شوق بارے کی کہندے او، ٹھیک ہے۔ تے ہن میں تہانوں نیچے چھوڑ کے چیک کروانا، تے کمنٹ کر کے دسیو دوستو کہ جیہڑا ارسلان بھائی نے سیل کیتا میل، تہانوں کیسا لگا۔ تہانوں وی اگر کوئی بریڈ چاہیدی ہے تے بے فکر ہو کے رابطہ کرو۔ پاکستان چ بریڈ اویلیبل ہووے تد وی مل جائے گی، جے باہروں تسیں کوئی امپورٹ کروانی ہے، اوہدی ذمہ داری وی اسیں لواں گے، پیسے تسیں پے کرنے، اوہ وی تہانوں منگوا دیاں گے، ٹھیک ہے۔ تے ایہہ چیک کرو، ہن تاں نیچے چھوڑ کے بولی دکھاواں فیر۔ دوستو، صبح صبح the time آ، ٹھیک آ۔ ٹائیگر ہونی اپنے پنجرے چوں نکلے آ، باہروں سیر کر کے آئے آ، ٹھیک آ۔ تے ہن دیکھو جی، ٹائیگر ہونی نا اکٹھے ہوئے پھردے آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہن ٹائیگر ہوناں نوں نا لگ رہی لگدا سردی، ٹھیک ہے۔ کیوں جی ٹائیگر جی؟ تے دوستو، چیک کرو، ہیوی بونز ماشاءاللہ، اللہ اوہناں دے نصیب کرے، شوق اوہناں دا سلامت رکھے۔ 1.5 مہینے دا بچہ وا، ہیڈ سائز تسیں دیکھ لو، اولڈ ٹائپ جیہڑیاں ایہدیاں جھالراں بولی دیاں اوہ وی چیک کر لو، چمڑی وی کتے دی دیکھ لو، ٹھیک ہے، ایہہ لو، ٹھیک ہے، ایہہ وی تہانوں چیک کروا داں، چمڑی وی کتے دی دیکھ لو۔ ایہہ مینوں اک دن بندے نے دسیا سی نا، جیہڑا ایتھوں میرے کول لے کے گیا سیگا، اپنا کی نام آ یار، اوہ کتا جوگی براؤن کلر دا، جیہدے ماں باپ دی ویڈیو شیڈیو وی میں دکھائی سیگی۔ ایہدی وی ماں تے نال ہے سی ویڈیو چ۔ تہانوں کوشش کراں گا جے مینوں یاد رہیا تے کلپ اوہ وی اٹیچ کر کے تہانوں ایہدی ماں وی دکھاواں۔ وائٹ کلر دی بڑی سوہنی ہیوی قد دی ایہدی ماں سیگی۔ تے ایہہ جی دوستو پاکستانی بولی، ایہہ تہانوں ہن میں نسا بھجا کے وی دکھاواں۔ اوئے اوئے، آہستہ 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 آہستہ۔ تینوں دیکھنا اوہناں نے، مینوں دیکھ لیا۔ آ جا۔ دوستو، چیک کرو پاکستانی بولی، ٹھیک اے بچہ۔ لوک ساڈے تے یقین کردے آ، سانوں ایس گل دی خوشی اے اور اسیں وی کوشش کری دی اے کہ اوہناں دا یقین جیہڑا ہیگا نا، اوہ قائم رکھیے تے کوالٹی لئیے تے کوالٹی ہی اگے لوکاں نوں دئیے تے کوالٹی دا ہی شوق کروائیے، کیونکہ میں ایہی کہنا ہوندا کہ اچھی نسل جیہڑی ہیگی اے نا، اچھی نسل دا شوق کرو گے تے تہانوں کل نوں فائدہ ہوئے گا۔ تے میرا خیال آ کہ ممتاز بھائی نے صرف اور صرف ایہہ شوق واسطے لیا وا، رکھن واسطے ڈیرے حویلی تے، تے لڑان دا تے کہندے سی کہ مینوں ہالے تک تے کوئی شوق نہیں ہیگا۔ بہرحال دوستو، میں وی چیزاں دیکھیاں کہ جدوں تسیں رکھدے او، فیر تہانوں شوق پے ہی جاندا۔ دیکھو نا، ہالے بالکل 1.5 ماہ دا بچہ اے تے دندیاں وی وچارے دیاں بچے دودھی والیاں دندیاں نیں۔ تے عدنان بھائی نیں شکرگڑھ دے وچ، اوہ کہندے سی، "ارسلان بھائی، کہ تسیں ہن ویڈیو بنایا کرو، بچیاں دی پہچان دسیا کرو یار کہ کی خصوصیات نیں۔" دوستو، ایہہ ہیگا پرانے ٹائپ the, old blood line دا بلی، ٹھیک اے۔ ایہہ ہن مینوں تنگ کر رہیا، مینوں ویڈیو نہیں بنان دے رہیا۔ تے ایدھر آ، آہ دیکھو، سب توں پہلے تے جیہڑا بلی، اوہدے سر توں ہی پتہ چل جاندا کہ بلی ہے کہ نہیں۔ فیر بون سٹرکچر تسیں اوہدا دیکھو، اوہدے پنجے وڈے وڈے ہون گے، لتاں بھاویں کمزور ہون، ہر کسے دا بون سٹرکچر ایڈا ہیوی نہیں ہوندا، ٹھیک اے۔ اکھ جیہڑی ہوندی نا ایہناں دی، چھوٹی ہوندی اے۔ جنی بلی دی اکھ چھوٹی ہوئے گی، اونا ہی بلی نسلی ہوئے گا، اونا ہی کوالٹی والا ہوئے گا۔ فیر جنی ہی اوہدی چمڑی پتلی ہوئے گی، بریک چمڑی ہوئے گی۔ ایہہ پرانے بلی، دیسی بلی نیں، ایہہ اوس ٹائپ the نہیں ہیگا، فائٹر بلڈ لائن دا نہیں ہیگا دوستو، ٹھیک اے۔ ایہہ جیہڑے پرانے بلی سی، دیسی بلی، اوہناں دے وچوں آ۔ ایہہ موٹا رہے گا، ببلو بنے گا، قد وی حد 30 کو انچی کرے گا۔ میں وی نہیں کہندا کہ زیادہ قد کرے گا، کیونکہ جیہڑے ہن دے بلی نیں، اوہ قد کردے آ 31، 31، 32، 32 انچ۔ تے واللہ اعلم اوہناں نے ہن کراساں چ بنائے یا کی چیز اے، اولڈ ٹائپ چیز ایہی اے اور مینوں وی پسند ایہی اے خوبصورتی دے لحاظ نال وی۔ تے ٹیل جیہڑی ہیگی اوہناں، جیہڑے اج کل دے بلی نالوں زیادہ پتلی ہوندی اے، مگر ایہدی اینی پتلی ٹیل نہیں ہیگی، نارمل جیہی اے، نہ بہت زیادہ موٹی اے تے نہ ہی زیادہ پتلی اے، کیونکہ ایہدے جسامت دے حساب دے نال نا ایہدی ٹیل ہیگی اے۔ باقی ایہہ کہ جیہڑا اج کل دے بلی نیں، اوہناں دی ٹیل پتلی تے لمبی ہوندی اے۔ شکاری حضرات اوہنوں زیادہ پسند کردے آ فائٹر دے لحاظ دے نال، کہندے جی اوہ فائٹ اچھی کردے نیں۔ جنی پتلی چمڑی پوچھ ہوئے گی، اونا ہی بلی زیادہ اچھا لڑدا۔ تے باقی ان شاء اللہ تعالیٰ ہن کوشش کریا کراں گے کہ عدنان بھائی دی گل نوں آپاں فالو کریے۔ تے نیکسٹ دوستو، جیہڑیاں تہانوں ویڈیوز آیا کرن گیاں، اوہدے وچ تہانوں میں اپنا جانوراں دے ٹریٹمنٹ وی دسیا کراں گا، کیونکہ لوک میرے کول صرف فون تے پچھدے آ تے میں وی ڈسٹرب ہوندا واں اور ہر بندے نال فیر رابطہ وی نہیں ہو سکدا، ٹھیک اے۔ تے اوہ اس کر کے ان شاء اللہ تعالیٰ نیکسٹ آپاں ڈاگز دی ویکسینیشن کداں کرنی اے، اوئے ادھ گندیا، ڈاگز دی ویکسینیشن کداں کرنی آ، اج تہانوں کتا کٹ لوے تے ایہدا تسیں ٹریٹمنٹ کی کرنا، جداں کھیلدیاں دند لا دیوے، آیا ایہدا کوئی نقصان ہے کہ نہیں ہے۔ تے اس توں علاوہ فیر ڈاگز دے جیہڑے جرمز ہوندے نیں، جراثیم ہوندے، تسیں ایہنوں کداں پاک کر سکدے او، کتا اپنا برتن نوں منہ لا جاوے تے اوہنوں تسیں کداں صاف کرنا وا، سارے طریقہ جات تہانوں دساں گے دوستو، ٹھیک اے۔ تے ان شاء اللہ کوشش کراں گے سب توں پہلے ایہدی ویکسینیشن توں سٹارٹ کریے کتے دی، تے فیر نالوں نال تہانوں اپنا ٹریٹمنٹ گائیڈ کردے رہیے اوہدے لحاظ دے نال، ٹریٹمنٹ دے لحاظ دے نال وی، کہ گرمیاں دے وچ کتیاں نوں کی دینا چاہیدا، سردیاں دے وچ کتیاں نوں کی دینا چاہیدا ہیگا کہ جیہدے نال اوہ ٹھیک رہن، ہیلدی رہن اور صحت مند رہن۔ تے دوستو، اج کمنٹ کر کے دسیو کہ تہانوں اج دی ویڈیو کیسی لگی اے۔ تے جیہڑا اسیں ایہہ ٹائیگر بچہ اپنا ممتاز بھائی واسطے پرچیز کیتا تے ان شاء اللہ اوہنوں ڈلیور وی کرن جانا وا، ایہہ تہانوں کیسا لگا؟ تے ان شاء اللہ نیکسٹ ویڈیو جیہڑیاں آیا کرن گیاں، اوہ دوستاں واسطے بہت ہی زیادہ فائدہ مند ہون گیاں۔ تے ایہدے وچ دوستو، اک گل ہور کردا جاواں، کجھ پرانے شکاری یا شوقین ساڈی ویڈیوز دیکھدے نیں، تے دوستو، کہ تسیں اپنا، جے تہاڈے کول کوئی ایکسپیرینس ہوندا وا، تسیں کمنٹ کر کے میرے نال شیئر کرو یا اپنا ویڈیو بنا کے مینوں بھیجو۔ کوشش کراں گے تہاڈی ویڈیو ہی اسیں اپنے یوٹیوب چینل، اپنے پنجابی شوق تے، اپنا نہیں، تہاڈا جناب، دوستاں دا، تے اوہناں تے اپلوڈ کراں گے کہ چلو تہاڈیاں گلاں، تہاڈے مشورے دوستاں تک پہنچن۔ تے ایہہ وی اک صدقہ جاریہ ہوندا کسے نوں اچھی گل دسنا وی۔ دوستو، ویڈیو دا اختتام کردے آں تے ٹائیگر ہن نا فل مستی دے موڈ چ، تھوڑا جیہا نا کھیل لئیے تے فیر اسیں وی کماں کاراں تے جائیے تے ان شاء اللہ تعالیٰ فیر نیکسٹ ویڈیو تہاڈے نال ملاقات ہوئے گی۔ فیر اجازت دیو اپنے ویر نوں، اللہ حافظ۔